کھڑے ہاں نعوذ باللہ کہ محمد کریم صلی اللہ علیہ وسلم دے بارے انہیں پہاڑاں دے اتے جادو کر دیتے پہاڑاں دے اتے جادو کیتے تے پہاڑاں میں تو آواز اندی پئیے حالانکہ جادو نہ فرمایا جیویں جبرائیل بسم اللہ گھنتے آئے کہ محمد غلام بسم اللہ پڑھ دے کھڑیاں نہ کو پہاڑ بھی اللہ دا نا گھنتے کھڑیاں اللہ بھی سونا تے اللہ دا نا بھی سونا فرمایا بسم اللہ اتنا عظمت رکھیں دیئے اتنا شانت مقام رکھیں دیئے تو گھر دے اندر بسم اللہ کا پڑھ اللہ دی قسم ہے اللہ تیرے گھر دے اندر برکتاں تے رحمتاں نازل فرما رہے ہیں آکھو جاؤ سبحان اللہ ایک اللہ والے بزرگ ولی انہیں دنائے بشر حافظ سرک رحمت اللہ علیہ اے اللہ والے بزرگ اللہ دے ولی انہیں دی پہلی زندگی گناہوں دے اندر گزری ہے علماء کرام نے لکھے قرآن دے حافظان لیکن کچھ عرصہ انہیں دی زندگی گناہوں دے اندر گزری ہے چوری ڈاکے دے اندر گزری ہے شراب دے اندر گزری ہے ایک روار فرمایا اے اللہ والا اے اون وقت گناہ دے اندر شراب دے اندر دھوتا تے چل دیئے رستے دے ہوتے گئے ڈٹھے سے زمین دے ہوتے ایک کاغذ دا ٹکڑا لاتا این کاغذ دے ٹکڑے کو چاہتے کاغذ دے ٹکڑے کو چاہتے سب دے دے این کاغذ دے ٹکڑے دے ہوتے میرے سونے اللہ دا نا لکھیا ہویا پیارے اللہ دا نا لکھیا ہویا سونے اللہ دا نا لکھیا ہویا کاغذ دے ٹکڑے دے لکھیا ہویا ہے بسم اللہ الرحمن الرحیم اللہ دا نا لکھیا ہویا ہے جوان گناہگارے گناہوں دے اندر زندگی گزر دی پئی ہے ایک ٹکڑا کاغذ چاہندے چاون دے بعد دے دے میٹھے اللہ دا نام سونے اللہ دا نام پیارے اللہ دا نام لکھیا ہویا ہے ذرا ٹیم کٹ دے اللہ دا ذکر کر گیدا کر اللہ دا نام گن گیدا کر اللہ دا نام گنن تیرا کم ہے تیرے دنیا دے غم دور کر دیونا میرے اللہ دا کم ہے اللہ دا نام لکھیا ہویا ہے جوان چہندے دے دے اے گناہ دے اندر لطفتا شراب دے اندر مستے لیکن اللہ دا نام جو ڈٹھے سی اللہ دا نام دیتے فرمایا ہی کاغذ کو چہندے چاہتے سینے دے نام لے دے ادھے میں تے گناہگارا لیکن میرے اللہ دا نام لکھیا ہویا ہے فرمایا چہندے کو صاف کریں دے گھر دے اندر لے دے وانجتے کو خوشبوان لے دے آدھے وہ لوگوں میرے خالق دا نام ہے میرے مالک دا نام ہے اللہ دے نام کو فرمایا عطر لیسی خوشبو لیسی اللہ فرمائے دے تو میرے نام کو خوشبو پیالے دی میں اللہ تیری زندگی کو خوشبو پیا بڑے دا تم میرے نام کو عطر پیالے دائی میں اللہ تیری زندگی کو معطر پہ بڑے دا آدھر اللہ دے نال یاری تلا اللہ دا نا تا دل دے اندر وسا اللہ دا نا تا سینے دے اندر وسا میں جتھے میں لکھاں گناہگار جنہیں اللہ دے نا دے نال محبت کی دیئے اللہ دے نا دا احترام کیتے نے اللہ دے نا دا ادب کیتے نے اللہ ساری زندگی دے گناہ معاف فرماتے اللہ نے جنت کا فیصلہ فرما دیتے فرمایا جوانی کاغذ چہندے ایک معطر کریں دے اچھی جگہ تے رکھیں دے اس زمانے دے کلہ والا زائد عابد رات کو ستا بھی نندر دے اندر اللہ فرمے دن ونج میرا بندہ بشر آفی دے گول ای میرے نادہ عدب تے ترام کیتے میں اللہ دی ساری زندگی دے گناہ معاف فرما دیتے نام میرا چھکے آپ سبحان اللہ فرمایا میں اللہ
میری ساری زندگی دے گناہ معاف کر دیتے بھی ای میرے نام دا ادب جو کیتا ہے اللہ دے نام دا ادب جو کیتا ہے اللہ نے ساری زندگی دے گناہ معاف فرما دیتے نا اللہ فرمینے ونجوں دے دروازے تے ونجتے کو پیغام دے اللہ والا چل دیا انہیں دروازے دے دیا دے ویانا میں کو اللہ نے بھیجیا ہے تے اللہ دے نام دا احترام کیتا ہے اللہ دے نام دا ادب کیتا ہے اللہ فرمینے ونج میرے بندے کو دسا میں انہیں ساری زندگی دے گناہ معاف فرما دیتے بھی جوان دے سر دے تے کپڑا کوئی نہیں تیرا دے اندر جتی کہنی ہی حالت دے اندر اللہ والے دے نال ٹر پی ہے نماز دا وضو کریں گے اللہ والے کو نال ملے دیا دے ویارا جے میرے اللہ نے میں گناہگار دے تے مہربانی فرمائیے تو گواہ تھی بنا میں توبہ پیا کریں گا آج دے بعد میں اللہ دے نال محبت رکھے سا اللہ دے نال پیار رکھے سا آج دے بعد میں گناہ والے پاسے نہ ویسا میری رات بھی اللہ دی یاد دے اندر میرا دین بھی اللہ دی یاد دے اندر میری صبح بھی اللہ دی یاد دے اندر میری جوانی بھی اللہ دی یاد دے اندر میری رات بھی اللہ دی یاد دے اندر آگو اللہ بھی سونا تے اللہ دا نامی کیا چھکے آگا اللہ بھی پیارا اللہ دا نامی پیارا کیوں زبان دو تے گلے گنم دیئے کیوں زبان دو تے شکوے گنم دیئے کیوں زبان دو تے گانے گنم دیئے کیوں زبان دو تے غلیظ گالی گنم دیئے اللہ ورمنے تے کو زبان دیتے میں زبان تے دی ہوئے ذکر میرے اللہ دا ہوئے زبان تے دی ہوئے یاد میرے اللہ دی ہوئے فرمایا جوان توبہ پیا کریں دائے آدھے آج دے بعد زندگی نہ گزرے سا جنہیں میرا اللہ کیسے جنہیں میرا خالق کیسے جنہیں میں کو پیدا کرنے والا کیسے فرمایا اے اللہ والا فرمایا بشرافی اللہ والا فقیرانہ زندگی پیا گزریں دائے اللہ دی یاد دے اندر زندگی پیا گزریں دائے ایک ریوار جوان چل دیا بیڑی دے اندر سوار ہویا ہے بیڑی دے اندر بے لوگ بھی آن پہ جڑے لوگ بیڑی دے اندر انہاں دے وچوں ایک بندے دا قیمتی ہیرا فرمایا بیڑی دے اندر گم تھی گئے دے دینا دلیاری یہ بندہ اجنبی ہے یہ بندہ آنسو ہے اجنیار معلوم تھی میں تو چور لگ گئی تے چوری کی دیئے آج ویار میں چور نہیں ہے جڑی زندگی چوری دے اندر گزری ہے اور میں چوری نہیں کریں گا اور میرے دل دے اندر میرا اللہ وسد ہے میرا رب وسد ہے میرا خالق تے مالک وسد ہے سارے لوگ جمع ہو گئے نا انہی بےعزتی کرن لگے نا تے بیڑی دے اندر بیٹھے آدھے اللہ جڑے نام دی برکت نال میں کو توبہ دی توفیق دیتی آوے اللہ نام دی برکت نال میری مشکل آسان جا فرما اللہ فرمے دے میرا نام گھنن تیدا کم میں دریاوت تری امداد کر دے میں اللہ دا کم ہے اللہ فرمے دے میرا نام تا گھنا اللہ دینا دینال یاری تنوا اللہ دینا کو دل دے اندر تا وساویا جوان بیڑی تے کشتی دے اندر بیٹھا ہے یاد بسم اللہ الرحمن الرحیم اللہ دا نام گلے تے اللہ کنو دعا منگ دائے بسم اللہ پڑھتے آواز دینا ہے او دریا دے اندر رون والی مخلوق او دریا دے اندر رون والی مچھلیاں دریا دے اندر رون والی مخلوق اللہ دے نام دی برکت نال میں دعا پھر
ونجو علماء کرام نے لکھیے کتاب میں لکھ دے آمد بھی کتاب لکھاوا فرمائے اللہ دا نام گنتے اللہ دی مخلوق کو آواز دے دائے اللہ فرمینے جرے والے تو میدا بنوے سے خشکی والی مخلوق بھی تیرا عدب کرے سے تے دریاویں والی مخلوق بھی خشکی والی مخلوق بھی تیرا عدب تے دریاویں والی مخلوق بھی تیرا عدب اللہ دا بنتا صحیح بیٹھی دل دی کوٹھڑی وچ اللہ کو وساتا صحیح بھئی جوانی کیوں برباد کیتی وینی کیوں جوانیاں برباد کر چھوڑی کیوں عمرہ برباد کیتی وینی اللہ نے دل دیتائی اے دل اللہ دا گھر فرمائی گھر دے اندر شیطان دا تیرا نہ رکھا گھر دے اندر رحمان فرمایا جب بلے دل وچ رحمان آ گیا خشکی والی مخلوق بھی تیرا عدب تے احترام فرمایا تری والی مخلوق بھی تیرا عدب تے احترام توجہ فرمایا اے اللہ دا نام پیا گنگے بسم اللہ علماء کرام نے لکھے فرمایا سمندر دے اندر راون والیاں مچھلیاں منہ دے اندر ہیرے پاکے کشتی دے کنارے آگنتے آدھے ویارا جتنا تو ضرورت گن ونجو سارے لوگ منتاں دے سماجتاں بے کریں دینا آدھے اللہ والے آؤ ایک ساتھ بولنا نے شانہ کی میں دیتی ہے نا اللہ نے تے کو مقام کی میں دیتا ہے فرمایا بسم اللہ کی برکت ہے بسم اللہ الرحمن الرحیم اے اللہ دے نام دی برکت ہے اے میرے خالق مالک دے نام دی برکت ہے توجہ فرما گھر دے اندر داخل دیا کر تب بسم اللہ پڑھی کر روٹی کھاون کو پہلے بسم اللہ پڑھی کر ہر چنگے کام کو پہلے بسم اللہ پڑھی کر فرمایا بسم اللہ پڑھن تیدا کم میں تیرے کم دے اندر برکت سب دے اولا میرے